جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ اور جمبر والے کوٹ خان والے اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ نے سانو او پیغمبر عطا کیتا ہے جڑا دنیا نال پیار نہیں کردا، جڑا آخرت نال محبتاں کردا ہے۔ حضرت صدیق اکبر بیان کردے نے ایک دن میں آقا علیہ السلام دے کولے ظہر دا وقت ہے، میرے آقا کیلولا فرما رہے نے تے میں نبی پاک دے کول آیا تے آپ نا ایک چٹائی ہے او دے اوتے لیٹے ہوئے نے تے نبی پاک نے اپنا قمیض بھی اتارے ہے تے جیڑی چٹائی ہے نا او دا نشان میرے نبی دے جسم دے اتر پہ ہوئے نے تے میں آکھیا آقا سونے ہو جیڑے کسرا کیسرا والے اور نرم گرم بستریاں تے سون والے، اللہ اکبر کبیرہ، آقا سونے ہو تسی تے دوواں جہاناں دے پیغمبر بن کے آئے ہو تے تسی اوویں زمین تے لیٹے ہوئے ہو۔ آپ فرماندے نے الا ترضون الا ترضون، صدیق تو راضی نہیں، انہاں نو دنیا لب گئی، سانو آخرت لب گئی۔ اللہ